سارے کو عطا فرما وعدہ لا شریک کی ذات پاک اولیاء کرام کی تعلیمات فرمردار دے مطابق زندگی گزارن دی اللہ کامل توفیق نصیب فرما وعدہ لا شریک کی ذات پاک آقا کریم کی سیرت سرکار دے فرامین اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے پاکیزہ سیرت طیبہ دے مطابق اس سارے کو ڈھلن دی کامل توفیق نصیب فرما یمین یسار مقتدر علماء کرام اساتذہ حفاظ کرام اور حضرات سناتان حضرات ائمہ مساجد معلمین متعلمین اور مختلف شعبہ زندگی تو وابستہ آقا کریم کے تمام سنائے گولا چند دیر وسلم خوشیدہ موقع نصیب سیدہ میں اللہ سے سارے قرآن دا فہم عطا فرما دین مبارک دی اللہ سے سمجھ عطا فرما نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا کہ اگر تساں اللہ کا چنا ہویا کوئی بندہ دیکھنا چاہتے ہوئے یا اللہ کریم کی ذات پاک کا پسندیدہ بندہ دیکھنا چاہتے ہوئے تو ان شخص کو لکھا ہے جن دی دین نال لگاؤ جڑا دین کو سمجھتا ہو اور جڑا دین کو سکھتا ہو جڑا بندہ زندگی دے اندر ایک مشن جاری رکھے کہ میں کوئی محفل وچ بنیا تو میں دین مبارک دے کچھ نہ کچھ گالیاں اپنے پلے پا اور میرے مصطفیٰ کریم دی شریعت مبارکہ دا اصول میرے دل دے تے آگے واضح طور تے روشن ہوئے اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا وہ بندہ ہے جے کو میں رب تعالیٰ کی ذات پاک بھلائی واسطے چن اللہ اکبر دیکھو نا اللہ کی ذات پاک نے خود انہاں لوگوں کو چنے اور اللہ کی ذات پاک نے انہاں لوگوں کا انتخاب کیتے اور رب تعالیٰ کی ذات پاک نے انہاں لوگوں کو پسندیدہ بندہ آکے کہ جنہاں دے دل وچ دین دی محبت اللہ کی ذات پاک ہمیں یہ نہ کہے جے کول پیسہ زیادہ ہے اللہ کو وہ پسند جے کول مال زیادہ ہے اللہ دی ذات پاک کو پسند کرنا چاہتا ہے جے کول دولت زیادہ ہے کیا اللہ دی ذات پاک کو پسند کرنا چاہتا ہے جے کول عہدہ بڑا ہے کیا خدا کو پسند کرنا چاہتے ہیں اللہ دی ذات پاک میں نہ عہدے والے کو پسند کرے نا نہ مال والے کو پسند کرے نا میں تو محمد دا غلام اور جڑا صحیح دا غلام ہوندے نا اودے کول دولت نہیں ہوندی اودے کول مال نہیں ہوندا پر اودے کول نبی نال وفا ضرور اور وہ اپنے دل دے اندر سب تو زیادہ جڑا کامل جذبہ رکھدے نا تو میرے مصطفیٰ کریم دی خیر میرے مصطفیٰ کریم دی حمیت ہوتی ہے میرے مصطفیٰ کریم دی حرمت رسول دا حیا ہوندے بل او کائنات کے اندر جنن میں میدان وچ آ کے اتر سی میدان وچ آ کے لڑ سی مال والا بندہ نہیں لڑ سکدا بندہ وہ نبی دے دین دے تے آ کے لڑ دے جن دی نگاہ آمن دے جڑا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے دین مبارک کو سمجھن دی کوشش کریں دے اللہ کریم دی ذات پاک نے فرمایا میں یرید اللہ بہ خیر یہ حدیث رسول دے الفاظ ہیں اللہ دے پاک محبوب کی ذات پاک فرماتے ہیں ایویں سمجھو کہ میں رب کی ذات پاک نے ارادہ بھلائی دا اودے نال کر کیتے اور جڑا بندہ آکے جانا یار میرے نال نہ یہ بندہ بھلا کرنا چاہتے ہیں ایسا ہو اے بھلا میرا بندہ سجن ہے یا دشمن ہے تو میرے خیال دے کورا تو کورا بندہ ہو سی ان پڑھ تو ان پڑھ بندہ ہو سی جاہل تو جاہل بندہ ہو سی مجہول تو مجہول بندہ ہو سی بھئی ایک زبان چاہتے ہیں الٹریٹ تو الٹریٹ بندہ ہو سی تو وہی اپنی زبان نال آکھ دے سی کہا جڑا بندہ تے نال بھلائی کرنا چاہتے بھلائی تے نال دشمن تھی سکدے بندہ بندے نال بھلائی کرے وہ تا بندے دا سجن ہے تے جن نال بھلائی اللہ تعالیٰ دی ذات پاک میں خدا دی ذات پاک کو چون کی دے میں خدائی کو پسند کر کی دے اللہ جے کو پسند کی دے کوئی ذات دا خیال رکھے وے اللہ جے کو پسند کی دے کہیں نسل دا خیال رکھے وے اللہ جے کو پسند کی دے کہیں قوم دا خیال رکھے وے اللہ کہیں کو جو پسند کی دے کہیں دے قبیلے دا خیال رکھو کہیں دی زبان دا خیال رکھو کہیں دی لسان دا خیال رکھو خالق دی ذات پاک فرمایا اے تواڈا آئی کیو لیول ہے اے تواڈی نگاہ ہے کہ تساں ذاتاں کو دے دے قوماں کو دے دے لسانہ کو دے دے علاقہ کو دے دے ملک کو دے دے رنگ کو دے دے میں خدا دی ذات پاک نہ بندے تے علاقے کو دے دا نہ زبان کو دے دا لا ینظروا الی صورکم یہ حدیث رسول دے الفاظ ہیں اللہ دی ذات پاک میں شکلاں مکلاں کہیں نہیں دے دا اللہ تساں کیا دے دے فرمایا الی قلوبکم اگر میں دے دا تا بندے دے دل رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا میں رب دی ذات پاک چٹن بھی دے دا نا وہ بندے دی پاکیزگی کو دے دا بندے دے دل کو دے دا پر ہی وجہ واسطے کہ اللہ دے پاک محبوب مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے
ارشاد فرمایا جنہاں تساں کئی محفل وچ پاؤ کئی صحبت وچ پاؤ کئی لوگوں کول پاؤ تو تساں خیال کیتا کرو جیندے کول اساں بیٹھے ہیں یہ محفل کیندی ہے کیندی صحبت وچ بیٹھے ہیں کیندی معیت وچ بیٹھے ہیں کیندے قرب وچ بیٹھے ہیں سرے کے جنر کیندے رلے بیٹھے ہیں اگر تساں بیٹھے وے علماء دے رلے بلکہ تھا تورے قومن دا انداز بیا ہوے اگر تساں بیٹھے وے اولیاء دے رلے بلکہ تورے قومن دا انداز بیا ہوے حضور اولیاء دے سامنے کیویں بہو تے علماء دے سامنے کیویں بہو آقا کریم نے پاک فرمایا جنر تساں علماء دے سامنے بیٹھے کرو نا ول اپنی زبان کو سنبھال تے بوائے جنر تساں اولیاء دے سامنے بوائے ول دل کو سنبھال کے بوائے حضور کے دل کو کیوں سنبھال تے بہو تو بلکہ تا حضرات شارحین حدیث شروحات لکھن والے آقا دے فرمان دیا تشریحاں کرن والے سرکار دے فرمان کو آقا کریم کی امت تک آسان کرتے پہنچاون والے انہاں جڑے ترجمے کیتے انہاں جڑیاں تشریحاں کیتے انہاں جڑے معنی کیتے انہاں وچ جڑا مطلب اخذ کیتے او بڑا حسین ہے بڑا دل نشین ہے آپ فرمایا جڑے عالم دے سامنے بہو نا چلو سرے کے جگہ جڑے مولوی دے سامنے بیٹھے کرو نا انہاں زبان کو سنبھال کے بیٹھے کرو جڑے اللہ والے دے سامنے بیٹھے کرو دل کو سنبھال کے بیٹھے کرو آپ کی خدمت وچ عرض کیتا گیا حضور عالم دے سامنے زبان کو کیوں سنبھال کے بہو اللہ والے دے سامنے دل کو سنبھال کے کیوں بہو آپ فرمایا عالم جڈا نہیں دے دین تواڈے ظاہر کو دے دین اللہ والے جڈا نہیں دے دین تواڈے باطن سرے کے زمانہ بیا بڑھ گئے اللہ والے جڈا نہیں دے دین تواڈے اندروں دے دین تے مولوی جڈا نہیں دے دین او تواڈے اتوں دے دین تے پتہ چل گیا کہ مولوی ہوندے نا اے ظاہر کو دے دین اور ظاہر جے کو عام زبان ہے تے ظاہر آقا میں دے ادا جڑا علماء ادب دی زبان ہے ادا جڑا نا ہے نا وہ شریعت کیا ہے وہ شریعت ہے ادھر شریعت ہوندی ہے نا کہ شریعت ظاہر دا نام شریعت ہے جنہاں بھی ساڈے تے کوئی فتوی لگدا نا وہ شریعت دا جنہاں بھی ساڈے تے شریعت دا فتوی کوئی حرکت وچ آندے تے ساڈے تے ظاہری کوئی عمل ایسا آندے کہ ساڈے تے فتوی لگدا میں اودی ایک مثال دیواں چا اگر کوئی بندہ نماز پڑھن واسطے ویندا پیا تے نماز جے پڑھن ویندا پیا اساں جٹ دے بندے ہیں دیہات چاہتے چرانے ہیں منجی ڈھانڈے والے بندے ہیں یہ بھیڑا بکریاں والے بندے ہیں اگر کہیں ملے اساں منجی کو کھا سٹن واسطے کہیں کو گھوں سٹن واسطے گئے ہیں تے او پھوسی لگ گئی ہے گوبر لگ گئی ہے تا گندگی لگ گئی ہے تے سارے کپڑے اگر گندگی نال بھرے ودے ہو سے نہ سا کوئی پتہ نہ ہوے تے نماز پڑھن واسطے جو ہی مسجد وچ وڑسو نا حافظ بندہ ہو سی عالم بندہ ہو سی عالم سے بندہ ہو سی مولوی سے بندہ ہو سی واسطے وہ چاچا پہلے کپڑے دھو جدے ول مسجد وچ وڑے تے ان کو یہ پتہ تھا کہ نہیں نا میرے کپڑے گندے ہونے نا ہاں بھلا میں مسجد وچ آواں میں خود اپنے آپ کی صفائی پسند کرنے والا بندہ ہاں بس بھولے جو تھی اسے کیا جہاں گھا سٹن واسطے ڈانڈے دا خیال کرن واسطے بس کپڑے تے کوئی گندگی لگ گئی ہو سی ہن جڑی کپڑے تے گندگی لگی ہے نا مولوی دا فتوی حرکت وچ آ گیا مولوی دا فتوی حرکت وچ آ گیا کیونکہ کاکا پہلے کپڑے پاک کر ول نماز پڑھن آ پر اللہ والے فرمیندے ایک گل ہی ٹھیک ہے کہ شریعت وچ کپڑا پاک ہوے شریعت وچ کپڑے دا پاک ہونا فرض ہے پر کچھ نہ خیال کرو ایک کپڑا دکھاونے بندیاں کو دل دکھاونے تساں کپڑے پاک پیندے وے کہ بندے جو دیکھیں ساری عظمت کو سلام کریں ساری دیرے کو سلام کریں ساری عظمت واسطے کھڑے کریں آپ نے فرمایا بندیاں کو دکھاون واسطے تھیگڑے پاک ہوئے تے جے کو رب دیکھنے اودے وچ گند ہوئے بھرا کیا وہ گندگی نال ہوئے بھرا کھڑا ہوئے کم از کم این دے تے کوئی صفائی دا انتظام کرو کم از کم ای کوئی تے کوئی صاف ستھرا کرو کم از کم ای کوئی تے کوئی سائیکل شیکل کرو کم از کم ای کوئی تے دھوئی دھومن دا انتظام اہتمام کرو حضور کپڑے تا اساں ڈرائی جو تے ون کے دھوا سکتے ہیں کلینر جو تے ون کے صاف کر سکتے ہیں مگر اے دسو دل واسطے کوئی ہو یا سپیشلسٹ ہے جڑا دل کو مصفا وچنا صاف ستھرا کرے آپ فرمائے فرمایا اگر ظاہر کو صاف کراونا ہوئے تو ماحول کو بنا ہے دل کو صاف کراونا ہوئے تو اللہ بس آقا کریم نے اتفاق میں لا ينظر الى صوركم واعمالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم الذي اتفاق میں خدا دی ذات پاک جڈاں نہیں دے دا بندے دے سینے وچ دھڑکدا ہویا اور ہی دے وچوں نہ سارے علماء نے ڈھیر ساری باتاں دا استدلال کیتے اور ڈھیر ساری گالی ہی دے وچوں استخراج کیتے نے کڈے نے آپ نے فرمایا جلے مولوی دے سامنے
بیٹھے کرو وال زبان کو سنبھال دے بوائے اللہ والے دے سامنے بوائے دل کو سنبھال دے بوائے تے ہن جٹاں دی گل ہے علماء نے ڈڈن دی کیتی ہے جٹاں چوک وچ چوراہے وچ سڑک تے بیٹھے کرو وال اکھ کو سنبھال بوائے یہ ڈاڈا مشکل ہے چلو ایک دفعہ ترلا کریں پیا سمجھاون دی اللہ کرے سی پہلی فرصت قبول کر کے نہ کہ جلے عالم دے سامنے بوائے زبان کو سنبھال بوائے جلے اللہ والے دے سامنے بوائے دل کو سنبھال بوائے جلے چوک چوراہے بازار سڑک بیٹھے کرو ول اپنی اکھ کو سنبھال بیٹھے کرو اگلا لفظ بڑا اچھا سا ہے جلے کھاون بیٹھے کرو ول ہاتھ کو سنبھال اللہ اکبر آپ نے فرمایا حضور دی وجہ کیا ہے آپ نے فرمایا دی وجہ ایک وجہ کہ آمن والا مطلب کوئی بندہ تواڈے قرب وچ رہندا ہوے تواڈے نیڑے رہندا ہوے تواڈے قریب رہندا ہوے سرے کے جدن تواڈے رلے ودا ہوے تے کلمہ نبی دا نہ پڑھے ہندو ہوے سکھ ہوے پادری ہوے عیسائی ہوے تے اوہی خیراں کو تکے ودا تے محمد دا غلامی خیراں کو تکے ودا اوہی اسلام کو تکے ودا تے اساں اسلام کو تکے ودے او تا کیراڑ ہے او تا جیویں کرے او تا بھاویں ماں نال جڑا کچھ کرے کر سکدے کیراڑ کیا ساکو شریعت دا دے خیال کرائے جدے آپ چوا ہے دا جدے تساں آپ چوا ہے پہلے وقت زاویہ کو نکال میں جیدی طرف دیکھتا کیا ماں ہے بھینے تھی ہے زاویہ تو نیت بدل نہ میں خدا تو دیا داڑیاں دیکھ سنا پٹکے دیکھ نہ میں خدا تو دیا تسبیحاں دیکھ سنا تو دے متھا دے کالے دے ہی وجہ واسطے آپ دی جاندے بات میں دیکھ دی فیصلہ دل کریں دے جدن تساں غیراں کو ڈٹھا کرو ول اپنی اکھ دا زاویہ ٹھیک کر تے ڈٹھا کرو او نہ ہوے کہ تہاڈا کڈہیں صوفی با صفا بننا میں خدا دی پاک برکت ذلت و رسوائی دا سامنا نہ کرنا پے ونجے اگر تساں ظاہر کو ٹھیک نظر آندے وے تے تساں اندروں کو ٹھیک نہیں وجہ واسطے یہ جڑی اولیاء کاملین دا یہ جڑا شعبہ ہے اور اولیاء کاملین دا جڑا گروہ ہے نا یہ دا سب تو زیادہ جڑا فوکس ہے نا یہ سب تو زیادہ جڑی چیز دی تربیت کرنا چاہتے ہیں نا وہ بندے دی دل دی تربیت کرنا چاہتے ہیں بندے دی اندر دی صفائی کرنا چاہتے ہیں اور جلے میرے خیال ہے بندے دی اندر دی صفائی ہوئے نا تو میرے خیال دے معاملات ٹھیک ہوندے میں ان دی چھوٹی جی ایک مثال دیما چاہتا ماشاءاللہ تواڈے علاقے ڈاٹ ہم دے کھلے علاقے ریتلے علاقے ڈاٹ ہم دے پیارے علاقے ایڈے سونے علاقے تساں کی پاسے بالکل اچھی جھکی زمین دے بھاویں مانتے چھولے سٹو چاہتا پانی نہ ہی لاؤ دا میری خیال ہے پانی تساں نہ ہی لاؤ دا کہ اللہ دی قسم ہے 4 مہینے بعد فصل تساں ڈاٹ دی چاگی دے یعنی تو کو اللہ دی ذات تے اتنا یقین سارے پاسے تو ساں آوانیوں نہ کہنے شجا بات تو ساں تشریف گینا ہوا ساں تو اپنا علاقہ دکھاؤں وہ جلے ساں تو ہر علاقے جانے نا ساں کو خدا دی قدرت ہی تھا نظر آنی اور خدا دی قدرت کی میں نظر آنی ہے کہ تو علاقے اچھے چکے ہوندے ٹپے ریت اچھے چکے ہوندے لے والا لے کہنی ہوندے سدھے کہنی ہوندے قدرتے کہنی ہوندے مگر تو ساں مانتے نا اتھا ہی مانتے چھولے ساٹا دے ایک نیوارا نا کاکا ٹریکٹر چلائی ودا ہوئے اور میرا اپنا تجربہ ہے وہ جلے چلے دا کھڑائی دا میں ہوں دے کل پہنچی ہوں میں کہ وہ کیا ودا کرے نے وہاں کے حل ودا مرے نے میں کہ کتنا جنے ٹپے دے میں کہ کیا ودا کرے سے کیا کرے سے حل مار دیا کہ چھولے سٹے دا میں کہ کام آگے اندر زمین کو لے والا تک نے پانی نہ لیتے میں کہ پہلے سٹی میں نہ پانی آپ لیتے سٹی میں نہ پانی آپ لیتے اور میں کہ کیوں لے سی جانے اللہ دی ذات کے بھروسے دے سٹی میں نہ پکے سی آپ رزق دے پکے سی آپ رزق دے سی آپ حفاظت کرے سی آپ اور تو اللہ دی ذات پاک دے اتنا بڑا یقین ہے اور اتنا پیارا علاقہ جنہاں فصل اتنی چنگی تھی پسی تو میرے خیال دے تاڑا تلمہ پانی بھی ٹھیک ہو سو اگر تاڑا تلمہ پانی ٹھیک ہے تو میرے خیال دے اگر تلمہ پانی مشکل ہوئے یعنی چلو بھائی طرح کا اگر تلمہ پانی ریت کھڑا دیندہ ہوئے تو انا پانی ٹھیک نہ ہوئے تو میرے خیال دے بندے دی ترہ تا کہنا لازم بندے دی پیاس تا کہنا لازم بندے دی تشکیگی تا کہنا لازم بندہ تری آپوں میں رہے ویسی بندہ تری صافوں میں رہے ویسی بندے دی پیاس کہنا بوچھی پتہ چل گیا اے جڑا نلکے دی مشین جے وچو پانی کھڑا نکل دے جڑا پانی وچو ہی خراب ہے جڑا پانی بچو ہی خراب ہے بھلا بہر والے کو فائدہ دے دے جیڑے بندے دا اندر ہی خراب ہے بھلا میں تارے کو پوچھاؤں کہیں بے کو فائدہ دے دے وہ بہر والے کو فائدہ دے دے وہ کہیں کوئی فائدہ نہیں دے سکتا کیونکہ اسائیں مولوی
اسا ہیں بھائی مولوی اور جڑا مولوی ہوئے نا میں اپنا تے مثال دینا تو سدا اوے سونے بیٹھے ہوئے جڑا مولوی آپ اندرو پاکاں نال بغض رکھے سمجھ کہنے جڑا مولوی آپ اندرو بغض رکھے دساؤ تو صحیح او آپ دی امت کو دین صحیح کیویں دے سکدے او صدیق کی صداقت کیویں دیکھ سکدے او عمر دی عدالت دے تذکرے کیویں کر سکدے او عثمان دے تذکرے کیویں کر سکدے مولا علی